اس عظیم آستانے تے اس آستانے نے خانوادے اس نے سجادہ نشین بھی بیٹھے اس نے درگاہ نی نسبت والا ایک مرد بھی بیٹھا تو میں اس موجودگی جمع فخر ہے کہ میں گل پہ کرنا کہ اس آستانے تے حضرت تاجدار گولڑا بھی تشریف لے گئے ہیں یہ بحث وچ بھی میں اگر وقت ملے تو کرساں ورنہ میں معذرت چاہساں اس نی گل پہ کرنا تے اسی گولے نے تاجدار نے خانوادی نی گل پہ کرنا حضرت تاجدار گولڑا شاہ نصیر الدین نصیر بولے آ فرمند نے مدینہ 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 مزہ نہیں آ رہا بول سو سارے تاں گل پر سی مدینہ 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 الہی دکھا دے یار مدینہ قیامت ہے اب انتظار مدینہ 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 نہ مدینہ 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 قربان جوان حضرت تاجدار گولڑا بولے آ فرماند نے جڑے جڑے مدینہ پاک نو گئے پر تڑپ رہنے ہو تے اے نہ سمجھیو کہ مدینے والیاں پتہ کوئی نہیں تہاڈی تڑپنا میں پہلے عرض کیتا کدی تڑپ سچی یا تے مدینے والا آقا تے فرمانا کہ غلامہ تو مشرق وچ ہوویں یا مغرب وچ ہوویں اگر تو میری محبت وچ تڑپے تے درود پڑھے تک گنبد خضرا وچ بیٹھ کے میں آپ تیرا درود سننا اساں تے پتہ سنیا آپ تے گنبد خضرا وچ بیٹھ کے پوری کائنات نہ مشاہدہ فرما رہے تکنین پہ کہ کیڑا کیڑا تڑپنا پہ میری محبت وچ تے کیڑا عقیدت پہ کرنا ہن اگوں مرضی آپ نہیں کہ محبت قبول کرن یا نہ کرن لیکن اے آپ پتہ بھی کیڑے کیڑے تڑپنے پہ تڑپنا پتہ قبول کرنا آپ نہیں مرضی سونے کملی والے آقا نہیں لیکن اے نہ سمجھو کہ مدینے والے تڑپنا پتا کوئی نہیں تڑپے لیکن تسی آکسو جی تڑپنا پتا تے پھر بلانا کیوں نہیں میں تو سالہ تو پہ تڑپنا ہے حضرت تا سیدنی زبان ہے حرف آخر نہیں لیکن اس نہ مل پاسو آ فرمانین کہ غم نہ کر چاہے دوریں تڑپ رہنا یہ جڑی تیرے تے تیرے آقا نے درمیان دوری اس وچ بھی راز ہے آئے آ فرماتے ہیں یہ دوری نہیں حد پاس ادب ہے اے دوری نہیں ہے یہ بھی قدب نہیں حادی ہے ایسا دوری نہ سمجھ اے باقیاں نے دماغ نہیں پتا اپنا بڑا سلسلہ اسی حنفی لوگاں حضرت صاحب بیٹھے علماء ون پوچھو حنفی اسی لوگاں ساڈا مسئلہ کہ وے امام صاحب اساں اے آکھنے قاعدہ قانونی آکھنا کہ مسیتی وچ محراب وچ مصلی گھت کے نماز پڑھو نا تے پچھلی جڑی پہلی صف مقتدیاں نی او بیشک مصلی نال جڑی وی ٹکی رہے فقہی مسئلہ میں تساں دسنا حنفیہ نے نزدیک جڑی رہے کیوں کہ محراب بذات خود ایک تفریق دس رہا کہ اے علادہ مقتدیاں تو تے کدی عام کھلے حال وچ نماز پڑھو تے پھر ساڈی فقہ اخنی حنفی کہ پہلی جڑی صف مقتدیاں نی اس وچ تے امام نے مصلی وچ ایک گٹھ نہ فاصلہ پا کے نال جوڑو نہیں تفریق پیدا کرو پتہ لگے کہ امام علادہ تے مقتدی علادہ کیونکہ امام نے ایک اپنا رتبہ نا امام تے مقتدی برابر نہیں ہو سکنے امام تے مقتدی اوچی بولو نا جڑے برابر نہ ہو سمجھنے جڑے برابر سمجھو بشاک بولو نا چاہ امام تے مقتدی برابر نہیں ہو سکنے حنفی مسلک نے نزدیک مسئلہ ہے کہ محراب وچے توات بشاک جوڑ گن کیونکہ محراب بذات خود ایک علادہ تفریق دس رہا کہ او اس تو جداوے مسجد تو اس حصے تو جداوے لیکن کدی عام حالت پہ پڑھنا تے پھر گٹ فاصلہ پاگن جدا کر امام تے مقتدیاں آپ ہی فرما رہے ہیں یہ دوری نہیں حد پاس ادب ہے ادھر میں ادھر تاج دار
پر نصیر اپنی کوشش نہیں کام آتی. بندہ کہ میں زورے والا پیسے والا مدینے لگا ویسا آپ فرمانے نہ گل زوری نہیں نہ پیسے نہیں گل سونے نے بلاوے نہیں ہے. نصیر اپنی کوشش نہیں کام آتی بلاتے ہیں خود تاجدار مدینہ بلاتے ہیں خود تاجدار مدینہ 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 مدینہ. گل دور نکل ویسی پر گل سمجھ بھی اساں سی جس نے اندر کچھ ہو سی. میں پہلے عرض کیتا جے اندر کچھ نیس تے خدائی پائی کچھ نیس تے میں زور بھی مارنا رواں تے اس تے صحت تے کوئی اثر نہیں پونا. کیونکہ حضرت سنگیاں نہیں فرمایا چاہیے حضرت سلطان العارفین فرماندے نے کوڑے کھو جڑے کوڑے ہو او کوڑے ہو کوڑے کھو کدی مٹھے نہیں ہوندے باویں سہمنا کھنڈی پائیے کدی ہنس نہیں بنے دے باویں موتی چوگی چگا یہ کمد پتری اے کدی باز نہیں بنے دے باویں تن دا ماسی کھلائیے وحید برادران دے جلسے تے آن والے میرے غیور مسلمان ویرو اے گل پلے نال بن کے گھر سوچتے چھوڑ کے نہ ونجیو اے سپاں دے پتری کدی متار نہیں بنے دے پاویں چلیاں دودھ پلا یہ تے کوڑے تمہیں تربوز نہیں بنے دے باہو کوڑے تمہیں تربوز نہیں بن دے باہو باویں توڑ مکے لے جائیے تکو درویشہ نچوڑ کڑیا کہ نہیں سچے لوگ ہیں نا تے گلاں بھی سچیاں کیتیاں نے ہیں میں جے کوئی ہویا اسی تے جھوٹے لوگ سچی گل ہے پیسے واسطے میں اپنا سلسلہ کمے نہیں رکھیا دنیا نے سلسلہ ان سچے لوگ ہے اور سچیاں گلاں بھی سچیاں کیتیاں تے نچوڑ کڈ کے کیتیاں نے ہیں آپ فرمانے کائنا کائیں راسی باز نہیں بانا گنا کیونکہ ذاتاں تے بھی منصر ہونا نا ذاتاں تے نسلاں تے منصر ہونا تے سپے نہ سپئی راسی کدی تسی چلیاں دودھ بھی پلاسو تو اسنی فطرت وچ اللہ نے ڈنگ رکھیا ایک دڑے ڈنگ مار ویسنے ہاں تے کئی ڈنگے میں بیٹھے بھی ہو سو کیاں لگے نہ ڈنگ معرفت نہیں گالے ہو ساپی نہیں صرف نہ سمجھو بندے میں بھی کئی ساپ ہونے ہاں سجن بن کے نیڑے ہوئے تے مارنے اے جے ڈنگ کہ بندہ پچھلیاں بھی ہوڑوے نا بھئی خبردار ہے اس نے نیڑے نہ لگے ہیں سمجھ گیا اس معرفت نہیں بات ہے ہاں
حضور بیٹھے قبلہ سردار صاحب بیٹھے سپے نہ جڑا اسی اس تے اعتبار نہ کر سو مارسنے ڈانگ ایک دڑے ڈانگ مارسنے تے آ فرمانین کہ تمبا جڑا ہونا تمبا کوڑا ہونا شکل تو اس نے ملی تربوز نال رینڈے نال رینڈا سمجھنے نا ادوانا اسی رینڈا سدنے اپنی اٹکنی زبان رینڈے نال شکل تا ملی اس رینڈے نال اتو جلد تمینی بالکل انجی ہونی جنہی رینڈا ہونا قد بہت فرق ہونا پر نکا جو نکا ہے رینڈا نکا جو ہے بالکل نکا بچہ یا تے بالکل اس نی جلد بھی تے اس نا قد بھی تمی جتنا یا جس وقت رینڈی اخوانا یا وقت وڈا ہو گیا رینڈا بان گیا نکے ہونے رینڈی اخوانا یا تے وقت وڈا ہو یا تے نام بدل گیا رینڈا بان گیا ہے تربوز بان گیا ادوانا بان گیا تے آپ فرمانین کہ شکلہ تا دوئے نہیں ہے کجیان پر زیکے وچ بہت سارا فرق ہے اتو تا ایکا جائے لگنے نا ہے اتو ایکا جائے لگنے پر اتو تک اعتبار نہ کریں وچو بہت فرقی میاں صاحب آروے کڑی بھی آ فرماندن کچ بھی منکا ہن شکلاں تے گل آ گئی آ فرماندن کچ بھی منکا تے لال بھی منکا او تے اکو رنگ دوہاں دا پر جد ہو گئے اوے سرافاں اگے تے فرق سے کوہاں دا آ فرمانے بظاہر تکڑی تا کچ بھی تے لال بھی کج لگنے پر انہاں ایک کج نہ سمجھی جو سرافہ آگے کھڑ سے تو تواں قدر و قیمت نہ پتہ چل سی کہ نہیں لال نہیں اپنی قیمت تے کچ نہیں اپنی ویلیو ہیں پر کوئی صراف ہی دا سگنا نا تے حضرت سلطان اور عاربین بھی فرمانے کہ تمبا جڑا ہونا اساں کدی تو مکو بھی پھیر آن سے تو تمہیں نہ تمہیں ہی راسیا اس ادوانا کوئی نہیں بڑھنا کیونکہ اس نے تاثیر وچ جے رب کوڑا رکھا اللہ جے پایاس تے ہن آپ ہی اللہ کڈے تے نکسوس تینڈے پھیرنے نہ اس کوئی نہیں نکلنا ہاں تینڈے پھیرنے نہ کوئی نہیں کوڑیاں نکلنی کیونکہ اس نے تاثیر وچ اس نے ول وچ اس نے جڑ وچ ہی اللہ اے جی تاثیر پا چھوڑی گئی کہ اس کوڑے ہی رمنا ہے تے میاں صاحب عارفے کھڑی فرمانے تمہیں نہیں بل کوڑی ہوندی ہیں تمہیں نہیں بل کوڑی ہوندی اثر ڈٹھا وچ بیاں اکھے جیو جیاں ماواں ہومن ڈٹھیاں ایو جیاں دھیاں دانے لوگوں نے گلاں دانے تو میں عرض پہ کرنا کہ ذاتاں تے بہو منصر ہونا قوماں تے بہو منصر ہونا جے خاندانی ہو سیا تے لج پال سیا جے سپے نہ پتر ہو سیا تے ڈنگ مار سیا ہاں حضرت یار ویکھڑی بولیا فرماندن اصلاں نال جے اصل ہو سیا خاندانی اصلاں نال جے نیکی کریے تے یارو نسلاں تک نہیں بھول دے اوے بے اصلاں نال جے نیکی کریے اگوں الٹیاں چالا چل دے اصل نال لیکی کر سے تے اس نے نسل بھی یاد رکھ سنتے نہیں نیکی تے بے اصل نال کر سے تو اگو الٹی چال چل سیا حضرت میاں صاحب اصل تے نقل وچ فرق کیے ہن سن سو نتیجہ کرنے لگا اصل تے نسل وچ فرق کیے عرفے کڑی ورمند نے آ میں تو اصل بھی دسنا تے نقل بھی نقل جدوں بھی کر سے اس نا کوئی اعتبار نہیں آ اج یا کل ہی پر جے اصل واسطے آسے تے ہمیشہ واسطے رنگ چڑھ جا سیا عرفے کڑی ورمند نے رومی کشمیر آ فرمند نے کچا رنگ ایک کچائی اس نے پیچھے نہ پاؤ اے دنیا نہ رنگ اس نہ کوئی اعتبار نہیں اج ہے بھی تے کل نہیں آ فرمند نے کچا رنگ اوے للاریاں والا تے چڑھدا لیندا رہندا
رنگ محمدی او چڑیا کدی